لو جی، چیک کرو دھوئیں۔ اج بنے جے آلوآں والے چاول۔ کیہنوں کیہنوں پسند نیں، مینوں دسو، ایڈے شاؤٹ ہو رہے۔ اسی کھاں گے بابا جی تراویاں چ۔ تے دھواں چیک کرو، ہن ای دم کھلیا جے مساں مساں ای۔ ڈھلے ڈھلے چاول اے، جساں کیوں بنائے نیں، دی وجہ کی اے، ایہہ ساری تہانوں میں دسنا واں۔ سمجھ لگی جے؟ پہلاں میں کر لاں ویڈیو دا آغاز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ، آج ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو آپ دونوں ہاتھوں سے سمیٹ رہے ہوں گے۔ اپنی دعا میں مجھے بھی یاد رکھا کریں۔ اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیر ولاگ دا آغاز ہو چکا ہے۔ اج چاول اسی تاں بنائے نیں کہ وی جیہڑا نا وی اک تے میرا وی جیہڑا اج کل پیٹ، کل دا اساں کھادیاں نیں بھنڈیاں، اوہ بھنڈیاں لگدا لڑ گئیاں، ساریاں دا پیٹ خراب ہو گیا۔ تے باقی جیہڑا میرا پتر فیضان ہے نا، اوہ رات 12 وجے دا اوہدا جسم گرم، اگ اچانک، تے 12 وجے دیاں الٹیاں کردا کردا 5 وج گئے وچ اوہنوں الٹیاں کردیاں، ہر گھنٹے بعد، ہر گھنٹے بعد جو ہے نا الٹی کردا رہیا۔ اوہنوں قہوہ وی بنا کے دتا، بوتلاں وی دتیاں راتی، پر اوہ جیہڑی شے اندر کردا سی نا، تے بابا جی الٹی، بابا جی الٹی۔ تے فیر اوہنوں 2-3 گھنٹے بھکھا رکھیا، 8 وجے صبح فیر اوہنوں ددھ دتا ہے کہ ظاہر گل ہے پوری رات الٹیاں کردا رہیا۔ اوہ ددھ وچارے نے پیتا ہے تے فیر الٹی، تے اپروں گرم اگ جسم۔ تے اوہ فیر صبح 10 وجے ڈاکٹر کھلے تے ڈاکٹر کول میں اوہنوں لے کے گیا جے۔ انہاں آکھیا ایہنوں بخار وی چڑھیا اے تے باقی کوئی انفیکشن ہو گیا نا، آہدا کوئی ایسی ویسی چیز بچہ کھا گیا ہونا اے کوئی۔ میں کہیا کھادی تے اینی خاص چیز کوئی نہیں نے، تے باقی فیر وی ہو سکدا کوئی شاید کھا گیا ہووے، کوئی ایسی کوئی ٹافی شافی نہ لڑ گئی ہووے، کوئی سو چیز ہوندی اے بچیاں دی سمجھ نہیں آندی۔ تے آہدا کوئی جیہڑا تے انفیکشن ہو گیا ایہنوں، تے فیر اوہ دوائی شوائی لے کے ہن آئے آں تے اوہنوں دوائی دتی اے تے اوہ ریسٹ کر رہیا اے۔ تے تہانوں دکھانے آں، تے تسی وی دعا کرو اللہ پاک میرے پتر نوں ویلی ویلی صحت مند کرے۔ تے جیہڑا نا بچے جیہڑے نا ہسدیاں کھیڈدیاں اوہ انج ای سوہنے لگدے نیں۔ جے لمے پے جاندے نا، اوہ جھٹے بعد کہندا، کل دا کہن لگیا شام دا، کہندا، "ڈیڈی، مجھے بخار چڑھا ہوا ہے، مجھے بخار چڑھا۔" میں کہیا ایویں بہانے کردا اے، اوہ سکول دا کم کرائی دا نا تے شاید تاں واسطے مکر کردا اے۔ فیر راتوں تے میں سر تے ہتھ لایا، میں کہیا متھا ایہدا تھوڑا گرم ہے سہی اے، پر اسی ایہہ شاید ویسے ای ہونا، چلو۔ تے پر راتی جیہڑا نا 12 وجے نال اوہنے کم چک چھڈیا بابا جی۔ میں تہانوں دکھانا، اندر لے کے چلنا تہانوں میں، تے تہانوں فیضان صاحب نال ملاقات کروانے آں۔ تے تسی سارے دعا شعا وی کرو میرے پتر واسطے۔ تے نوری صاحب تھلے نس گئے نیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، روحان صاحب ستے نیں۔ ایہہ میرا پتر فیضان لیٹیا اے، ایہہ دیکھو۔ ایہہ جی میرا بیٹا لیٹا ہوا جی، تے ایہہ تسی چیک کرو میرے بیٹے نوں، ایہہ میرے بیٹے نوں تسی چیک کرو۔ پہلاں میں تہانوں روحان دا دکھانا، روحان صاحب ایہہ تکو سوں گئے۔ ایہہ تکو، ایہہ تکو، ایہہ میرا کھٹو ستی اے جی نا۔ چپ کر جاؤ، چپ کر جاؤ، چپ کر جاؤ۔ تے ایہہ میرا پتر فیضان لیٹیا اے جی۔ دیکھو جی، ایہدی طبیعت بہت خراب۔ اب کیسے ہو؟ بتاؤ نا، کیسے ہو اب؟ نہیں، ابھی ٹھیک ہو؟ ہاں۔ ابھی درد تو نہیں ہے کہیں پہ؟ نہیں۔ الٹی بھی نہیں آئی؟ نہیں آئی۔ ادھر بیٹھو، ادھر بیٹھو آرام سے۔ تے جیہڑا جی نا جی اللہ دا شکر اے، ڈاکٹر صاحب نے آکھیا دوائی نوں میں ایسی دین لگا واں الٹی والی کہ انشاءاللہ تعالیٰ جیہڑا نا ایہنوں اکو چمچ وچ ای فرق پے جائے گا۔ تے مینوں لگدا تقریباً 10 وجے میں ایہدی دوائی لے کے آیا، 1، 2، 3، 4 گھنٹے ہو گئے نیں۔ جی جی میرا بیٹا۔ اے جی، میرا تو بیٹا ہے نا، بڑا پیارا بیٹا ہے میرا تو، میرا تو بڑا پیارا بیٹا ہے یہ، آپ کو تو پتہ، ادھر آؤ۔ تے ماشاءاللہ جی، الحمدللہ، اللہ نے کرم کیتا اے۔ ڈاکٹر صاحب نے اک ای خوراک جیہڑی اے نا، اوہنے جیہڑی گل کیتی سی نا، اوہنے آکھیا اک چمچ ای تسی دینی اے نا پہلی، تے انشاءاللہ ایہنوں فرق پے جائے گا، الٹی دی بند ہو جائے گی، بڑی اچھی دوائی لکھ کے دین لگا۔ تے گل واقعی صحیح جے، ماشاءاللہ، ایہدا جسم وی نارمل ہو گیا اے۔ دوائی نال اوہنے کوئی ایسا اینٹی بائیوٹک دتا اے، جسم وی نارمل ہو گیا تے گرم اگ جسم ہویا سی تے الٹی وی ختم ہو گئی۔ تک لو ماشاءاللہ۔ جی میرا بیٹا۔ ایہہ میرا بڑا پیارا بیٹا جے، تہانوں تے ساریاں نوں پتہ ای نہیں نا، میرا بہت پیارا بیٹا اے۔ اوہ نوری آ گئی اے۔ نوری، آپ ادھر لیٹو، میں دروازہ کھولوں، نوری آ گیا۔ تے نوری آ گئی اے شرارتاں دی پنڈ۔ آ جاؤ۔ ایہہ دیکھو جی، ایہہ شادی شرارتاں دی پنڈ آ گئی جی اندر۔ نوراں۔ ہیں؟ یہ کس نے کیا ہے؟ میں نے۔ ایسے کیوں شرارتیں کرتی رہتی ہو؟ بخار ٹھیک ہوا فیضان کا؟ ہائے، ٹھنڈی ہوا اے۔ ایہنوں ہر پاسوں ٹھنڈی ہوا ای آندی ہوندی اے۔ تکو اے سی چل رہیا اے۔ ایہہ بھائی جی اے سی توں بغیر نہیں رہ سکدے۔ بند ہووے نا، آہندے پکھا نہیں لانا۔ تکو پکھا اسی لائیے وی نا، کہندے پکھا نہیں لانا، پکھا بند کر دیو۔ اے سی لگا دو، یہی بات ہے، ہیں فیضان؟ ماشاءاللہ جی، تھوڑا میرا پتر ہسیا کھیڈیا، نہیں تے رات دا پریشان ہویا سی۔ تے ایہہ تے بڑی تسی جاندے ہووو گے اس نوں، ایہہ شرارتاں دی پنڈ ہے بڑی، جیہڑی ہے نا، ایہہ بہت ڈاڈھی ہے، ایہہ کڑی بہت ڈاڈھی ہے نا، ہے نا نوری؟ نہیں، تم ڈاڈھی ہو بہت زیادہ۔ اچھا چلو ٹھیک ہے، ٹھیک ہے۔ تے کیا جی ضد آندی ہر کم وچ۔ تے ریحان میرا تے ماشاءاللہ ستے آ، الحمدللہ۔ تے میں بتیاں شتیاں بالیاں نیں، تے پر میں اٹھ نہ جائے، اٹھیا کوئی نہیں ہے۔ تے اللہ پاک نے جی بڑا کرم کیتا ہے۔ میرا پتر اک خوراک وچ ہی الحمدللہ کافی بہتر ہو گیا، 80% بہتر ہو گیا جی۔ جی۔ میں تھپڑ لگاؤں گا۔ اب جو روز کہندی ہے، مجھے پھپھو کے گھر لے جاؤ، مجھے پھپھو کے گھر لے جاؤ، ایسی بات تو نہیں نا اچھی؟ گھر رہتے ہیں اپنے، ہے نا فیضان؟ بولو اسے۔ ہاں، پھپھو سونیا مارے گی، کہے گی روز آ جاتی ہو۔ ہیں؟ کیا جھولے؟ ہاں، تے فیضان صاحب دی دوائی دا وی ٹائم ہو گیا جی، تے ایہدی دوائیاں وی لے کے آنے آں۔ اچھا نا جی۔ اچھا، میں دوں گا نا اپنے بیٹے کو، اپنے بیٹے۔ اچھا نا، دوں گا، سب کو دوں گا جھولے۔ اے لو جی، دوائیاں ساڈیاں آ گئیاں جی۔ ایہہ اسی دینیاں نیں اینوں فیضان صاحب نوں۔ تے دوائیاں آ گئیاں تے جناب عالی اینوں دوائیاں شائیاں اسی دے لویے۔ تے باقی ایہہ کہ بھئی جیہڑا اسی صبح اینوں خوراک دتی ہے نا، اوہدے نال اینوں کافی فرق پے گیا۔ تے باقی اینوں دوائی دینے آں، پھر اس بعد روٹی جیہڑی ہے نا شروع کرنے آں، تناول فرمانے آں۔ تے تہانوں پھر دسنے آں انشاءاللہ تعالیٰ۔ A few moments later. ادھر بیٹھو، چلو جی، ادھر آؤ بیٹا۔ لو جی، فیضان نوں اساں دوائی شی ماشاءاللہ دے چھوڑی ہے۔ تے ایہنے کھادا کجھ نہیں رات دا، تے ہن ایہدے واسطے سپیشل چاول تیار کروائے نے آلوآں والے، کیونکہ ڈاکٹر صاحب نے وی آکھیا اینوں ہلکی غذا دیو، مطلب کھچڑی، دلیا شلیا، تے نہ ایہہ کھچڑی کھاندا ہے، نہ ایہہ دلیا کھاندا ہے۔ اچھا دے تو اور کوئی چیز وی نہیں ایہہ کھاندا پیندا۔ چاول، رائس پسند کردا ہے اس طرح، پر ڈھلے ڈھلے نہ ہوون تے جیہڑا نال وچ آلو پئے ہوون۔ تے ہن ایہدے واسطے لیاندے نے۔ جے میرا بیٹا کھائے گا نا، آلو والے چاول کھائے گا نا؟ ہاں، بھوک لگی ہوئی ہے۔ ہاں، میرے بیٹے کو بھوک لگی ہے۔ بھوک لگی ہے۔ ہیں؟ تجھے بھی لگی ہوئی ہے؟ اچھا، ادھر ہو کے بیٹھے گی تو دوں گا نا، ادھر ہو، ادھر ہو۔ یہ تو بہت ڈر ہے۔ نہ، نہ، اسے رکھ دو آپ، اسے رکھ دو میرا بیٹا۔ تو میرا بیٹا اب کھانا کھائے گا، کھانا کھا کے پھر سوئے گا، آرام کرے گا، پھر جب اٹھے گا تو ماشاءاللہ بالکل ٹھیک ہو جائے گا۔ پھر میں اسے لے کے جاؤں گا سیل کرنے کے لیے، ٹھیک ہے؟ خوش ہو؟ ہاں، چل سیدھے ہو کے بیٹھو، پھر سیدھے ہو کے بیٹھو۔ ایسے جی۔ تے لو جی، ماشاءاللہ ڈاکٹر صاحب نے دوائی بڑی اچھی لکھ کے دتی سی۔ میں انہاں نوں آکھیا، اوہ آہندے جی انشاءاللہ تعالیٰ اک خوراک ہی تساں دینی ہے نا اینوں، تے اینوں فرق پے جانا ہے۔ تے اوہ گل واقعی صحیح سی جی، اک خوراک اساں اینوں دتی ہے نا، ایسے کھانے اس میں نہیں ڈالنے۔ اچھا، تے اینوں ماشاءاللہ فرق پے گیا۔ تے دیکھنے آں چاول کیسے بنے نیں۔ کنوں کنوں اس طرح دے آلوآں والے چاول تے نال پیاز اور گنڈھے شنڈھے کٹے پسند نیں، مینوں دسنا کمنٹس کر کے ضرور۔ تے میں کھا کے چیک کرنا، ایہہ سمجھ لو کہ تسی وی نال میرے کھا رہے ہو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پاپا۔ جی، میں آپ کو خود کھلاؤں گا، آپ رکھ دو ادھر، ٹھیک ہے؟ تے فیضان صاحب کول جیہڑا نا چاول نہیں کھان ہونے، مینوں پتہ نا ایہہ ایہنے مارنے سٹائل، تے سٹائلاں وچ جیہڑا نا کم خراب ہو جاندا ہے۔ چمچ والے۔ ہاں؟ کھانا نہیں ہے۔ اچھا۔ چمچ والے کھانا نہیں ہے۔ کیا؟ چمچ والے نے کھانا نہیں ہے۔ کیا کھانا نہیں ہے؟ چمچ والے نے کھانا نہیں ہے۔ لو جی، بڑے مزے دے چاول جے، یقین مان لو۔ میرے کول تے رہن وی نہیں پیا ہوندا۔ میں کے کراں؟ میں تاں نال تھوڑے دو چار گراہ لاواں گا تے تاں ہی کوئی۔ مزہ آیا؟ بہت مزے دے چاول بنے تے اپروں برسات دا موسم وی ہے۔ اچھا، اج اتنی بارش ہوئی ہے، صبح 6 توں لے کے 9 وجے تک بارش ہوئی ہے۔ انہیں موسم بڑا اچھا کر دتا، باہر دا موسم بڑا خوشگوار ہو گیا تے بڑا بیوٹیفل موسم ہو گیا۔ تے اوہدے وچ پھر کیا ہوا؟ ابھی تو آپ نے کھایا نہیں ہے۔ مجھے پانی پینی ہے۔ کھاؤ نا۔ اچھا، تم کھاؤ نا، اس میں پانی دیتا ہوں۔ تے فیضان صاحب نوں تو کہہ دینا۔ اوہ لو، پیو۔ تے لو جی سرکاراں، کہ وی جیہڑا اے، امید کرنا کہ تہانوں میری ویڈیو اج دی پسند آوے گی۔ برسات دے موسم چ چاول تے نال سلاد، تے ساریاں دعا ضرور کرنی اے کہ اللہ پاک ایہنوں صحت دیوے، تندرستی دیوے، تے اسے طرح ہی ہسدا رہوے، کیونکہ بچے ہسدے ہی سوہنے لگدے نیں۔ تسی میری گل توں ایگری ہووو گے۔ تے امید کرنا کہ تہانوں میری اج دی ویڈیو پسند، میں دیتا ہوں نا اپنی بیٹی کو، دیتا ہوں۔ امید کرنا تہانوں میری اج دی ویڈیو پسند آوے گی۔ ویڈیو پسند آ، لائک کرو، دوستاں فرینڈاں نال زیادہ توں زیادہ شیئر کرو۔ اس ولاگ نوں ایتھے اینڈ کر دینے اسی نیک دعا کے ساتھ۔ اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کے آفات و بلیات، قرض مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعا میں یاد رکھیں اور میرے بچوں کو بھی۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ۔ لو you ہو گیا، ڈن کرو۔ تے اسی ہن کھا لئیے تے روحان صاحب بے ہوش ہوئے نیں، تے ایہہ نہ ہووے کہ جاگ جائے تے کم خراب ہو جائے، تے اسی ہن لائٹاں بند کریے کیونکہ اوہ ستا رہوے، ڈسٹرب نہ ہووے۔